نبی پاک دی ماں دا پہاڑا انتقال ہویا ایمن فرما دیاں نے تھوڑی دیر کملی والے ماں گودی چلٹا کے روندے رہے جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے میں ایمن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لگے بیٹھی اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیٹھ مڑ مڑ ماں دی قبر والوے خدائے کملی والا ماں دی قبر والوے خدائے میں ایمن 6 سال دی عمر میرے آقا نو مکے لے آیا مکے جو کہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی اللہ رب العزت دی حمد و ثناء و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر واجب الاحترام حضرت علامہ مولانا قاری محمد یامین صاحب اور دیگر علماء کرام اور نقیب محفل نقیب ملت میرے برادر مکرم و محترم نقبائے پاکستان دے امیر جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب اجدی اس محفل مبارکہ دے بانی محترم المقام عزت مآب جناب ملک افتخار علی ایڈوکیٹ صاحب جناب ملک انتظار علی ملک وحید علی جناب ملک نوید علی صاحب اور انہاں دے دیگر تمام رفقاء اور معاونین جنہاں نے اس عظیم و شان سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا انعقاد فرمایا آپ جس گاؤں ترگاہ دے اندر میں اور آپ احباب حاضران دعا ہے کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبحونو حضور اپنی ماں دی گودی چھ تشریف لکے آئے اور صدقہ راتاں دا جنہیں نبی کریم نے غار حرا اور غار ثور دے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار تو آپ احباب تشریف لکے آئے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چل کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے گرامی قدر حضرات گاؤں دا نام ہے ترگاہ جگہ تے ترگاہ تری ہوئی جگہ وہ کوئی بابا جی بیٹھے سان تے بارو آواز آئی سنترے لے لو بابا جی بے ہوش ہو گئے ہوش آیا تے اللہ دے ولی نے مریدہ نو فرمایا او جڑا بولی پہ لگاندہ سی انہوں نے بلا کے لے آؤ انہوں بلا کے لے آئے تو انہوں نے فرما دینے کہ ایک باری پھر وہ بول جڑی بولی انہوں نے کہا جی میں سنترے بیچ رہے ہیں مالٹے بیچ رہے ہیں تو میں آواز دیتی ہے سنترے لے لو انہوں پھر بے ہوش ہو گئے پھر اٹھ کے فرمایا پھر ایک باری کہا انہیں کہا جی سنترے لے لو پھر بے ہوش ہو گئے مریدہ ہوش کرایا وہ بندہ چلا گیا پوچھے حضور وہ سنترے بیچ دے تسی کیوں بے ہوش ہوندے ہو آپ فرمایا وہ کہندہ ہے سنترے لے لو جڑے سنگ لگ جان او تر جاندے نے تو تسی تر گا ٹھیک ہے اس واسطے میں کہ اللہ کرے ترے رہو بھائی رب تعالیٰ تو انہوں ترے رکھے ہمیشہ بڑے خوش نصیب لوگوں اللہ کریم نے توفیق عطا کی تھی نبی پاک دا میلاد منایا اللہ کریم سب دا انہاں قبول فرمائے رضوی صاحب قبلہ نے میرے بارے جتنے بھی الفاظ فرمائے یہ دن رات اسی کٹھے ہونے کسی نہ کسی محفل چ روزانہ دنوں اسی کھاریاں سا رات نو پھر الحمدللہ ان تواڈی خدمت چ حاضراں کل پھر یقیناً کسی نہ کسی پرسوں محفل چ کٹھے ہو جاواں گے تو یہ جڑے بھی الفاظ میرے واسطے فرماندے نے حسن زن ہے نا دا اللہ کرے اے جن دا بیان کر دے موجودہ ہو جاواں اللہ کرے اس طرح دا اللہ میں نو بنا دے وے کہ جس طرح دا تواڈے گمان نے اللہ کریم سانو سب نو اپنی بارگاہ دا مقبول اور مستجاب رکھے چرائی ساؤنڈ سسٹم والے بھی اللہ تعالیٰ توانو بھی دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے منو انتظامیہ دی طرف تو کوئی عنوان تے نہیں دیتا گیا مگر میرا خیال ہے ماں دی شان دے متعلق آج دی محفل مبارکہ ہے تو میں آیت مبارکہ بھی اس سیمت دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا اسے ہی آیت جو میں تانوں ماں دی شان بھی سنانی ہے آج میرا دل کر دے کہ میں تانوں پہلے نبی پاک دی امی دی شان سناواں جس امی نے کائنات دیاں ساری اماماں دی لاج رکھی ہے پھر میں تانوں حسنین کریمین دی امی دا ذکر پاک سناواں پھر میں تانوں امت مصطفیٰ وچ چند ماواں دا ذکر سناواں اور میں یہ سبق دینا چاہنا ملت دے نوجواناں نوں کہ
یاد رکھیے گا کہ اگلیاں تے پچھلیاں نو جنہاں نو بھی مقام ملے آئی انہاں نو ماں دی دعا نال ملے آئی گھر جاندے محفل تو بات سوچ دے جایا جے کہ جے اگلے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے تو منو مقام کیویں ماں دی دعا دے بغیر مل سکدا ہے تو اللہ کرے کہ اج دی اس محفل دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے اور جنہاں دے ماں پہ زندہ نے اللہ خدمت ادب دی توفیق عطا فرمائے تے جنہاں دے ٹول کے رب انہاں دی قبراں منور فرمائے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی فرمایا وہ لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی جڑا رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ یتبعون فرمایا اتباع کیے اہل علم نے اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آون والا اوتھے اوتھے قدم رکھے انہوں اتباع کہندے نے اللہ فرماندا الذین یتبعون الرسول وہ لوگ جنہاں میرے محبوب دی پیروی کی تھی جنہاں میرے یار دی اتباع کی تھی جنہاں میرے یار دا رنگ چڑھا لیا فرمایا الرسول النبی الامی رسول او جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے آج جڑا لفظ امی ہے اے اج میری تقریر دا عنوان ہے بعد لوگوں نے لفظ امی دا ترجمہ کیتا معاذ اللہ العیاذ باللہ ان پڑھ وہ جڑے آپ ان پڑھ سن انہوں نے لفظ امی دا ترجمہ کیتا ان پڑھ مگر اہل عشق نے ترجمہ کیتا بے پڑھے کیوں کہ نبی پڑھن واسطے نہیں آندے نبی پڑھاون واسطے آندے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ نبی کتاب تے حکمت عطا کرن واسطے تشریف لگے آندے نے پھر نبی نو کون پڑھاندا ہے اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا او رحمان جن نے اپنے محبوب نو قرآن پڑھایا یا اللہ کدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد وچ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی تو یاد رکھیے گا کہ لفظ امی دا معنی ہے جڑا آپ تے کسے استاد دے سامنے زانوے تلمس طے کر کے علی بات آسان نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاوے وہ لفظ امی ہے اللہ نے فرمایا النبی الامی او نبی ہے جڑا امی نبی ہے گرامی قدر حضرات کائنات دی تاریخ گواہ میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے کسے کو تعلیم حاصل نہیں کی تھی جنہوں رب نے پڑھایا ہوئے پڑھائی قرآن ورگی کتاب ہوئے پڑھان والا رب ہوئے پڑھن والا مصطفیٰ ہوئے وہ کیڑا علم ہوئے گا جڑا رب نے محمد نو نہیں پڑھایا ہوئے گا فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ اے میرے حبیب جو تو نہیں سہ جاندہ اساں تینوں بھی عطا کر دیتا ہے ساری دنیا دا علم کٹھا کیتا تے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا اللہ نے فرمایا قلیل آئے ساری دنیا دا علم کٹھا کر کے تے رب کہندہ قلیلا یہ تھوڑا ہے قلیلا یار دیواری آئی تے فرمایا وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا ساری دنیا دا علم قلیل ہے محمد علم عظیم ہے تے جنہوں رب عظیم آکھے انہوں کون پہنچ سکدے علم خدا نے اینا دیتا جڑا عقلہ وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علمہ وچ نہ آوے تو گرام قدر حضرات یہ لفظ امی تے گفتگو کریے وقت درکارے آئیے میں اس لفظ امی دا او ترجمہ کرا جڑا حضرت مفتی احمد یار خنائمی حکیم الامت رحمت اللہ علیہ نے گجراتی رحمت اللہ علیہ نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا ہن ایک والی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے اب بکلا کولو جنہیں جنہیں ہاتھ نہیں چکے نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اسٹیج والے میں سنے شام دا تسی بولے نہیں تسی بھی بولو میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا بھائی رضوی صاحب میرے نال اسی دو میں کٹھے میں انہاں نال سا کھا رہی ہاں تے انہوں نے بڑی سبحان اللہ کی تے انہاں سویرے لوگوں نے دس دینا کہ بھائی کھا رہی ہاں تے بڑی سبحان اللہ کروائی تے جڑے گوانڈی سان انہوں نے بولے نہیں انہوں نے انہوں میں نے علامہ نہ دلوایا جے تے اچھا بولو سبحان اللہ گلا خراب ہو جو صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دی امی دی شانہ بیان ہو دیا رہی ہیں میں سبحان اللہ کہتا رہا جنہوں اپنی امی نال جنہ پیارے انہوں اچھا بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا سنے کیمرے والے اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے
تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہن کا میں تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا یہ وہ نبی ہے جڑا رسول بھی ہے نبی الامی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا وہ نبی ہے جڑا امی نبی ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے امی جو نکلیا امدہ منی مائے جمیں مکہ المکرمان ام القرآ کیا جاندہ ہے جمیں سور فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرمایا النبی الامی امدہ منی مائے اللہ نے فرمایا النبی الامی فرمایا یہ وہ نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے سارے نبی ماں والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے پر جب محمد دی واری آئی اللہ فرمایا النبی الامی فرمایا یہ ماں والا نبی ہے یا اللہ انج تعارف کیوں کرا رہے آئے اللہ فرمایا میں کائنات میں دسنا چاہنا ہوں کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما بچ آمینہ ورگی ماں کوئی ایک کائنات دے اندر آمینہ ورگی ماں کوئی نہیں اور یار تیرے تے میرے نام نال ابو دا نام لکھیا جاتا ہے ہائے ہائے میرے نبی دا تعارف ویخ النبی الامی ماں والا نبی وہ جناب نبی پاک دی امی دا ذکر سن کے کلیجے ٹھنڈ پئی اچھا بولے سبحان اللہ انہاں نے اپنی امی دے ختم تے کیوں اے میلادی محفل سجائی اے تسی پرچیاں لے کے بھیجو ماں دی شان سناؤ ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے تے میں تے اس ماں دی شان سناون لگا جدا نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے اچھا بولو سبحان اللہ فرمایا النبی الامی ماں والا نبی رضوی صاحب ماں میں دے بارے جے پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں ہنو جیدہ جیدہ کیتا میرے عقیدے دے نال رل دائے ہاتھ چوکے میرے نال ایک باری مل کے پڑے آجے تیبہ جئی چھا کوئی نہیں بھئی تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں بھائی میری آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں اللہ نے قرآن سے سماؤ دیا شانہ بیان فرمایا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ فرمایا آدم تو لے کے آمینہ تائیں اے کملی والے میں جدے جدے چا تیرا نور بھیجا سارے سجدہ میری ذات نو کر دے رہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ میری ملت دے نوجوانوں لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن معاذ اللہ اللہ یادو باللہ نقل کفر نہ باشد لوگ کہندے نے مشرکین سن قرآن کہندے ساجدین سن ہو رچا بولو سبحان اللہ فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ آؤ اس ماں دی شان بیان کران جدہ نام ہی آمنہ ہے آمنہ دا تین معنی آمنہ دا معنی امن والی وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ سبحان اللہ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمنہ آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی آمنہ دا معنی ایمان والی
تے جدا نہ ہی ایمان والی ہوئے او دے ایمان تے شک جڑا کرے او دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے۔ میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب دی ماں دیاں شانہ تے باپ دیاں شانہ ووالدین و ما ولد کہہ کے رب نے قرآن چ محمد دے ابو جان دی قسم اٹھا کے شانہ بیان کیتیاں۔ نبی کریم علیہ السلام جدو ماں دی گودی بے جائے نا، میں بات اتھو شروع کرن لگا۔ 4.5 سال تے میرے نبی اماں حلیمہ دے بیڑے گزار کے آئے۔ 4.5 سال جدو عمر ہوئی نا تے اماں حلیمہ میرے نبی نو مکے چھوڑن آئی۔ میں الحمدللہ جدو بھی مدینہ جاواں نا، مکہ مکرمہ جاواں، میں ایک واری اماں حلیمہ دے گھر دی زیارت کرن ضرور جانا۔ اس طرح رضوی صاحب فرما رہے سن کہ اسی الحمدللہ انگلینڈ بھی، یورپ بھی، پوری دنیا چمری الحمدللہ ہن مدینہ شریف بھی اسی کٹھے وقت الحمدللہ سہریاں افطاریاں کٹھیاں گزار رہے ہیں۔ میں اماں حلیمہ دے گھر دی زیارت کرن جانا تو اتھے جا کے میں نے سارے بچے جڑے میرے نال ہونے میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے، اتھے اج بھی میرے نبی دے ساماں دی خوشبو ہے۔ اماں حلیمہ جدو اپنے بیڑے تو لے کے نبی کریم نو مکے بل ٹریاں نا تے اپنے پنڈ بنو سعد دے قبیلے چ جدو باہر آئیاں تے اچانک خیال آیا نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا تے اپنے آپ نو فرما لگی اے دے باج تے تیری گھڑی نہیں گزردی راتاں کیویں گزاریں گی۔ اماں حلیمہ چکے کملی والے نو سینے لا لیا تے نالے روے نالے متھا چمے، رخسار چمے، لب چمے تے روندی روندی مکے آ گئی۔ جدو مکے دیاں دیواراں نظر آئیاں تے اماں حلیمہ دیاں چیخاں نکل گئیاں۔ اماں حلیمہ روندی جدو حضور دے گھر آئی تے سیدہ آمینہ دی گودی وچ جدو کملی والا رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا لا حلیمہ میرا سکون میری گودی چ دے دے۔ اماں حلیمہ کملی والا جدو حضرت آمینہ دی گود چ رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ بڑے چاواں نال میرا یتیم پالے آئی، مانگ کی مانگنی ہے، مانگ کی مانگنی ہے۔ اماں حلیمہ رو کے کہنے لگی آمینہ نہ مینوں تحفے چاہیے دینے، نہ مینوں بکریاں دے، نہ مینوں دنیا دا مال چاہیے دے۔ سیدہ آمینہ فرمان لگیاں نی علیمہ مانگ کی مانگنی ہے۔ حلیمہ دیاں چیخاں نکل گئیاں، ہاتھ جوڑ کے فرما دیا آمینہ مینوں کچھ نہیں چاہیے دا، آمینہ حلیمہ مر جائے گی جے کچھ دینا ہی مینوں اپنا محمد دے، محمد دے دے، یہ دے باج میرا دل نہیں لگنا، مینوں اپنا محمد ہی دے دے۔ واہ نبی دی ماں تیری عظمت تو صدقے جاواں۔ سرکار دی امی نے کملی والا چکیا تے مڑ حلیمہ دی گودے چی رکھ دیتا، آکھیا جا حلیمہ مڑ لے جا۔ اماں حلیمہ دوبارہ لے گئی، پال دی رہی، 4.5 سال پال کے دوبارہ دے گئی۔ میری ملت دے نوجوانوں 6 سال دی عمر ہوئی نا تے ایک دن نبی کریم باروں گھر آئے تے آ کے تے اے دائیں بائیں دیکھے سارے کمرے دیکھے، ماں نظری نہ آوے، ماں نظری نہ آوے۔ تُسا کدے دیکھے بچہ باروں گھر آوے نا تے بیڑے چ قدم رکھنے پہلی آواز پتہ کی دیں دے ماما۔ باپ بھی گھر ہوئے، دادا بھی ہوئے، دادی بھی ہوئے، پھوپھیاں بھی ہوئے، چاچے بھی ہوئے، سارے بیڑے چ موجود ہوئے، ماں نہ ہوئے تے بچہ سارے کمرے چ جاندے میری ماں کتے رہے۔ بچہ ادھی رات ویلے بھی روے نا تے سارا دن منہ چمن والیاں پھوپھیاں، سارا دن موڑے تے کھڑامن والے چاچے، سارا دن چیز لے کے دین والا باپ تے دادا، سارا دن لاڈ اٹھاون والی دادی۔ پر جدو ادھی رات ویلے بھی بچہ روے نا تے سارے پتہ کی کہندے نے، ماں نو کہندے نے انہیں چپ کرا، انہیں چپ کرا، کیونکہ سارے نو پتہ ہوندے نے جو ہی ماں دی گودی چ جانے نے چپ کر جانے۔ ماں نو بچے دے باج کوئی نہیں سمجھدا تے بچے نو ماں دے باج کوئی نہیں سمجھدا۔ اے عید گزری نا، عید دی نماز پڑھ کے تسا سارے ترگا والے سارے نوے کپڑے پا کے عید بنائی ہوئے گی، پر عید والے دن کدے غور کیتا ہی وہ جنہ دیگا ماما ٹر گئی سن، وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن۔ عید والے دن قبرستان کدے جا کے ویکھی کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا۔ انہوں نے عید بھی عید نہیں لگتی جدو ماما ٹور جامن جا ماں دی قدر کسی اس نو پوچھ جنہوں امی نو ملن قبرستان جانا پہندہ ہے، جنہوں ابو نو ملن قبرستان جانا پہندہ ہے، انہوں
نے پوچھ ماں دی قدر کیے تے باپ دی شان کیے میری ملت نوجوانوں سرکار بچپن 6 سال دی عمر اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام میرے نبی بیڑے جائے تے ماں نظری نہ آئی تے 1 2 3 4 سارے کمرے تے دیکھیا ماں نظری نہیں آ رہی رو کے تے میرے آقا آسمان ور ویکھیا تے اکھاں وچ اتھرو اتھرو تے آکھیا میری امی کتے وے اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ روندی ہے سرکار جلدی جلدی کمرے چ گئے تے ویکھیا ماں اندھیرے چ نہ کمرے دے وچ ایک نکر چ بیٹھ کے پی روے ڈاکٹر طاہا مصر دا ایک بہت بڑا محقق نبی پاک دی سیرت دے جدو اس مقام تے پہنچے نا رضوی صاحب دی روح تڑپ گئی کہندا نبی کریم دی 6 سال دی عمر تے ماں روندی ویکھی نا نبی کریم علیہ السلام نے جا کے ماں دے گلے چ باواں پا لیاں بچپن ہوے تے ماں روندی ہوے تے بچے نو نہیں پتا ہوندا ماں کیوں روندی ہے پر بچہ ماں دے نال بہتا رون لگ پیندا ہے میرے نبی ماں دے گلے چ باواں پائیاں لب ماں دے لباں تے رکھے تے کون ہے والی رو کے فرمان لگے اماں میں تے دنیا دیاں روندیاں ماواں چپ کرانا ہے تو میری ماں ہو کے کیوں رو رہی اماں کیوں رو رہی سیدہ آمینہ نے پڑھ کے سینے دے نال لا لے آؤ نبی کریم فرمان لگے امی جی چاچا جی نے کچھ آکھے امی جی دادا جی نے کچھ آکھے آئے سیدہ آمینہ فرمان لگی میں سونے مینوں کسے کچھ نہیں آکھے اماں جی روندے کیوں سیدہ آمینہ پڑھ کے گودی چ لٹا لے آؤ فرمان لگی مینوں کوئی غم نہیں امی جی روندیاں کیوں سیدہ آمینہ متھا چم کے فرمان لگیاں بے سونے اج مینوں تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاد آئیاں اج مینوں عبداللہ دی یاد آئی ہے میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلان دے پتنوں چکے ہوئے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں بھائی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں لگیاں باولے چپ نہیں کر دے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان چاہیے کہ پاؤں سے سیدہ آمینہ فرمان لگیا سونے آؤ اج تیرے بچھڑے باؤں آپ عبداللہ دیاں یاد آئیاں نبی کریم آکے اپنے دادا دی گود جب بیٹھ گئے تھوڑی دیر اپنے دادا جی دیاں داڑی دے نال کھیلے آؤ کہنے لگے دادا جی میں کچھ منگیا ہوتے نہیں دادا اوے جدی کل کائناتی کملی والا سینے لاگے کہنے لگے سونے آؤ کدے منگ کے بیخت سہی میں تمہیں جگ تیریاں زلفاں دے کڑلا تو وار دیواں نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگدا ہے اپنے ماپیاں تو اداس ہے اجازت ہوے تے اپنی امی دے نال نانکے مدینے ہو آؤ نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا نوجوان پہلی بار میرے آقا اپنے نانکے امی دے نال جا رہے پہلی بار میرے آقا مدینہ طیبہ وال جا رہے نبی کریم دے نانکے مدینے نے حضور دے ابا جی دے نانکے بھی مدینے نے نبی کریم دے دادا جی دے نانکے بھی مدینے نے جڑے بلے سیدہ آمینہ اپنے پیکیاں واسطے تیار ہوئیاں حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناول بھیجی آؤ میرے آقا اپنی امی دے نال بچپن چ مدینہ طیبہ آیا 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزارے آؤ اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی سیدہ آمینہ اپنے شوہر دے مزار تے آئیاں نالے رندیاں نالے پیارے کر دیاں نے نالے کہن لگیاں عبداللہ مینوں کلیاں چھڑ گیا گیا سے پر ویکھ اللہ نے مینوں کلیاں نہیں رہن دیتا آ ویکھ میں تیرے گلشن چ کڈا سونا پھل محمد لے کے آئی
بخشن سے کڈا سونا پھل محمد لگے آئی نوجوانوں میرے نبی 1.5 مہینہ اپنی امی نل گزاریا یہ 1.5 مہینہ ساری زندگی میرے آقا نو یاد رہا ہجرت کر کے جدو نبی پاک مدینے آئے صحابہ نو فرمایا صحابہ او تھے ایک تالاب ہوندا سے میں بچپن چو تھے تیراکی کردہ رہا حضور نے فرمایا او محلے دی کو بچی ہوندی سی میں بچپن چو دے نال کھیل دا رہا اور 1.5 مہینہ جڑا اپنی ماں نال میرے نبی نے مدینے گزاریا اور 1.5 مہینہ میرے آقا نو ساری زندگی یاد رہا نوجوانوں 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے وال ٹریا سارا قافلہ مکے وال جا رہا رستے دے اندر ایک پہاڑی آئی مقام آیا جدہ نام ہے مقام ابوا اللہ نصیبت کرے تے آج بھی جا کے تے مکے تے مدینے دے اس راہ دے تے پرانے رستے تے آج بھی اس مقام دی کدے زیارت کرو مقام ابوا دی پہاڑی آئی نا اس پہاڑی تو قافلہ گزر رہا تے اچانک سیدہ آمنہ نو بڑا شدید بخار ہو گیا اتنا شدید بخار ہے کہ سیدہ آمنہ بار بار غشی دے دورے تے بے ہوش ہو رہی نبی پاک دی گودی دے اندر ماں دا سیرے 6 سال دی عمر ہے تے ام ایمن کول کھلو کے پیاں روندیاں او ام ایمن حبشن عورت ہے جدہ رنگ کالا سی حبشن سی میرے نبی نو بچپن تو پال کے جوان کیتا او خوش نصیب عورت ہے جدہ نام برکت بی بی سی او دی کنیت ام ایمن ہے او کالے رنگ دی عورت ہے کہ آن دی ہے تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے تے لوگ پوچھ دے نے کملی والے ایک کالی جی بی بی کون ہے تے نبی کریم نے فرمانا امی بعد امی فرمانا میری ماں دے بعد ایو میری ماں ہے ایک صحابی نے دوسرے نہ گرما گرمی ہوئی کیا کہ چپ کرو ایک کالی ماں دیا پترا میرے نبی تڑپ گئے تڑپ کے فرمایا خبردار کو کسے دی ماں نو کالا نہ آکھے میرے نبی نے فرمایا میں محمد والویخ لو میں ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں تے میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں ام ایمن جدا پتر ہومن تے میرے نبی نو بھی ناز رہا ام ایمن کول کھلو کے رو رہی ہیں ماں نو بخار دے نل غشی دے دورے آ رہے نبی پاک دی 6 سال دی عمر تے گودی چو ماں دا سیرے اتھرو ماں دے چہرے تے پٹک دینے نبی پاک اپنی ماں دی ظلفہ چاہا تو پھیر دینے تے نالے رو کے کہتے ہیں اماں اکھاں کھول تیرا محمد پہ رون دائی اماں اکھاں کھول تیرا محمد پہ رون دائی نوجوان اس ویلے سیدہ آمینہ نے اچانک اکھیاں کھولیاں کتابہ دے اندر لے کے جا سیدہ آمینہ دیا آخری ویلہ آ گیا سیدہ آمینہ یا آخری ہچکیاں لینے لگے پہیاں کملی والنا یا آخری ویلے سینے نہ لالے آؤ عربی دے شیر پڑھ دیا وانے نہ لے رو کے فرما دیا ٹھل چلی آؤ فرما دیا نہیں میں امن میں ٹھل چلی آؤ نہیں میرے محمد خیال رکھنائی ایدہ باپ کوئی نہیں اجماؤ بھی چلی ہے نہیں مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے میں ٹھل چلی آؤ جنہ دیا ماما بچپن جو چھڑ جان دیا وانے او بچے دیوارانا لگ کے روندے نے جنہ دیا ماما چھڑ جان دیا وانے او لادا نکرہ جو بیٹھ روندیا وانے فرما دیا نہیں میں امن میں ٹھل چلی آؤ میرے محمد نو رون نہ دیمی نوجوان ترگہ والے قرب و جوار پہ آنے والے ہو او جڑ بلے ماں دایا آخری بلائیوں دائے ماں نے کدے نہیں آکھے آؤ میرے بڑے پتر دا خیال رکھے آ جائیں ماما کدے نہیں آکھے آؤ وچکار لے دا خیال رکھے آج او جدو ماما دے آخری بلائیوں دے نہیں ماما کدے ہیں میرے نکے دا خیال رکھے آج سیدہ آمینہ دایا آخری بلائے آیا رو کے کہن لگیا نہیں میں امن میں ٹھل چلی ہوں نہیں میرے محمد خیال رکھنائی یہ نکرہ جو بیٹھ روے گا میری قبر جو رو تڑپ جائے گی میں امن نے پھڑ کے کملی والا سینے لالے آؤ سیدہ آمینہ نے آخری ہچکی آیا آسمان بر بے کے عربی دے شیر پڑھن لگے پہیاں فرما دیا لوگوں جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے جیڑا آ گیا انہیں جانا ہی جانا ہے جیڑا نوائے انہیں پرانے آئے ہو جانا ہے سارے انہیں فنا ہو جانا ہے فرمایا آمینہ زندہ ہی رہنا ہے میں امن کہن لگی آمینہ جدو سارے فنا ہو جانا ہے
تو کی میں زندہ رہنا ہے کملی والا پھڑ کے سینے نہ لا لیا فرمان لگیاں میں محمد نو جنم دے کے چلی جدوں تک ممبرات محمد دا ذکر جاری رہے گا میں آمنہ دا ذکر بھی جاری رہے گا جدوں تک دنیا رہے گی میں آمنہ زندگی رواگی نوجوان آخری ہچکی لئی کملی والے نو سینے نہ لایا کہ ماں دی روح پرواد کر گئے شکر گر والے ہو زفر والے ہو نرو والے ہو درگاہ والے ہو خربو جوار دیون والے ہو اے مرنا دے سورے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے اور کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو دے کلوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا میں عمل فرما دیان تھوڑی دیر کملی والے مان گودی جلٹا کے روندے رہے جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے ہوں میں امن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لگے بیٹھی ہوں اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیٹھ مڑ ماں دی قبر والوے خدائے کملی والا ماں دی قبر والوے خدائے میں امن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا مکے جو کہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی دادے نے اپنے پوتے نو سینے نہ لا لیا ہن دادا جی اپنے پوتے نو پہ پال دینے ساری زندگی میرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری نوجوانو امام بہکی فرما دینے ایک دل میرے آقا نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے صحابہ بدخی انبر کیتا میرے آقا دی آنکھاں وچ اتھرون صحابہ ڈھائی مار کے رو پہ عرض کی دی کملی والے کیوں پہ رونا ہے سونے کنے دکھ دیتائی فرمایا میں نو کوئی دکھ نہیں سونے روندہ کیوں ہے فرمایا امی دی یاد پیوں دی ہے میں نو ماں یاد آ رہی میں نو میری ماں دیا یاد آ رہی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہو پیر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی لبيك يا رسول الله لبيك
آمین آمین ماما باوج محمد بخشا کون کرے رکھوالی زندہ باد زندہ باد زندہ باد زندہ میرے آقا نے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میرا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے فرمایا میں محمد دا دل کر دے میں تے عشاء دی نماز پڑھ دا ہوا تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے اچانک میری امی دی آواز آبے محمد میری گل سو جاؤ فرمایا میں محمد دا جی کر دے میری ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں ایک واری سبحان اللہ بولو جی عید دے دن سانتے تسی نوجوانوں شاپنگ کرن گئے نا اپنے اپنے شہر دے اندر تے کئی ایسے بھی سن جڑے امی نو پوچھ کے نہیں گئے ابو نو دس کے نہیں گئے اج ماں بلاوے نا پتر نو میری گل سنتے پتر یا تے بول دے نہیں تے یا بول پائمن تے کہندے نے اکتا کے بول دے پر جڑے نبی دا تو کلمہ پڑھے نا اس نبی نے فرمایا کدے محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں ماں دی بولی دی قدر کری ٹر گئی نا یقین کر پھر رات نو اٹھ کے رویا کریں گا میرے کل ایڈوکیٹ صاحب ایک دن بڑے ایک وڈیرے جے بابا جی بیٹھے میں بابا جی انہوں نے پوچھا کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی تھے غربت چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ ٹر گئے تو رب نے بڑے کرم کر دیتے نے اللہ کوٹھیاں بھی دے دیتی ہیں کارا بھی دیتی ہیں رب دے فضل ہو گئے غربت بھول گئی تو دکھ بھول گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہیں دیکھا تے بابے دی آنکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں تے آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہوتے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا تے سارے نظری آن دے ایک ماں نظری نہیں آن دی دل کر دے کدے ماں ہوئے اس تو پہلے کہ تینوں حسرت ہوئے کدے ماں ہوئے کدے ابو ہوئے انہاں دے ہوندے انہاں نال پیار کر لو تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے اپنی کتنیاں عیداں خراب کیتی ہیں تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کتنی زندگی دی راتاں جاگ کے گزاری ہیں جڑے ابو نو تو پوچھنے نا ابو جی تساں میرے واسطے کی کیتا ہے تینوں پتہ ہی نہیں اس باپ نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر چھڑی ہے تو پوچھنا ابو جی کیتا کی تو اڈے پنڈ دے کسے ایک بندے دا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پنڈ والے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے ادا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے او یار 10 مرلے دا پلاٹ ہوئے تے لوگ کہندے نے بڑا امیر ہے او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے زمین کے آسمان دی جتنی مخلوقات ہے نا جتنی تخلیق کائنات ہے یہ ساری کٹھے کر لیے تے جنت دے 1 انچ دے برابر نہیں ہو سکتی تو مائی کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت ہے 10 مرلے دے پلاٹ دا بندہ نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہوئے ایڈی امیر مائی کپڑے ساری زندگی ساڑھے بابے دے تو ہوئے جتی ساڑھے ابو دی پالش کرے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے میں نے سچی دسو وہ جدے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ خدمتہ کر دیو بابا کی نہیں کشان والا ہوئے گا وہ جدیاں ماں بھی خدمتہ کرے اور باپ کتنی عظمت والے جدیاں ماں بھی نوکریاں کرے یاد رکھے اولاد جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے جا سویرے اٹھ کے نا اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر نا ممبر رسول تے بے کے دعویٰ کر رہے ہیں اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدمہ تے بوسا دے اپنے باپ دے ہاتھاں تے بوسا دے کر میرے سیالکوٹ دے بڑے ایک عظیم خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ
آپ نے خطابات فرماندے سن کہ جب میں جلسے تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ لوگ فرماندے نے ایڈا بڑا میرا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو اتی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تو میری وڈیری ہی جی ماں جاگ دی ہوندی ہے اے ہون تسی جلسہ سنن آئے ہو نا رات تقریبا 1:30 ہو گئے 2-2:30 بجے گھر جاؤ گے نا تو جا کے دروازہ کھڑکائے ہوتے ویکھو ماں جاگ دی ہوگی کی پتر گھر نہ ہوتے ماما نو نیند نہیں ہوندی تے ماما نو تیرے دروازے دی وہ تھوڑی جی آواز جڑی ہے یا تیری جوتی دی آواز نہیں جگان دی جب پتر ہوندے نا تے ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندی ہیں ایسا ماں دا اپنی اولاد نہ کو کنیکشن ہوندہ ہے حضرت مولانا یوسف سیالکوٹی فرما دے میں گھر جانا تے پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوگی تے میں آج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس با آگے ہیں سبحان اللہ نہیں سمجھے لوگ بار حضرت صاحب لکھ دینے اشتہارات تے مقرر تے عالم تے حضرت صاحب تے علامہ صاحب مفتی صاحب لکھ دینے پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں پر پیار نہ کہہ دیئے جوس با آگے فرما دے سن ادھی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجی ٹھنڈ پا دے دیئے